سارا جہان ہووے۔ قیدو سہتی تے بھابی علامتاں نیں، قیدو سہتی تے بھابی علامتاں نیں، گل گل وچ نویں شان ہووے۔ عاشق ہیر نوں انج پئے حفظ کردے جیویں حافظاں حفظ قرآن۔ تے گل نہیں کیتی عمران، گل نہیں کیتی، سنگدے رہ گئے، پیار نشانی منگدے رہ گئے۔ گلیوں لنگھ گئی جنج سجناں دی، یار فراندے رنگدے رہ گئے۔ سوٹ سہاگ دا پاندیاں پاندیاں ہتھ وچ ٹوٹے ونگدے رہ گئے۔ یا قیدو دی عزت رہ گئی یا فیر کسے جھنگدے رہ گئے۔ تیری ساڈی روندیاں نبھنی، چیتے بول ملنگ دے رہ گئے۔ قاصدا کدوں گھر آؤنا ساقی، ساہ وی ڈنگ دو ڈنگ دے رہ گئے۔ جناب، سائیں بودی کسے تعارف دے محتاج نہیں۔ وارث شاہ دی دھرتی دے اک بہت وڈے نامور، ایہہ اوہ شخصیت ہے جنہوں لوک جہازاں تے لے کے جاندے نیں کہ سانوں آ کے ہیر سنا۔ بسم اللہ جی، اوہ پھڑو مائیک۔ واہ۔ ہاں جی، اجازت ہے جی۔ خیر ہووے جی، بڑی گل ہے، بڑی مہربانی۔ سانوں وی حاضری دا موقع ہویا ہے ایتھے۔ نہیں جی، نہیں، تسی ہر ویلے حاضر ایتھے رہنا ہے۔ ہاں۔ صاحب جی، تہاڈا اپنا ڈیرا ہے۔ ایہہ تسی نہ ہوندے تے ڈیرا کتھے ہونا؟ میری سرکار نے فرمایا، ابراہیم ہدم چھڈ راج دتا، باتاں حکم دیاں چا وساریاں نیں، پارس لوہے نوں ملے تے ہووے سوہنی گل۔ ہائے ہائے، او تیری خیر ہووے سائیں۔ واہ، واہ، واہ۔ ہاں، ہاں۔ تے ایہہ موضوع۔ واہ، واہ۔ جیہڑا پیر صاحب ہوراں فرمایا۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ ہاں جی، ہاں جی۔ واہ، بین لئی، بڑی تان ہے گلے۔ کیا کہنے بودا سائیں، کیا کہنے۔ جیوو بے شک۔ واہ۔ ابراہیم ہدم چھڈ۔ واہ، واہ، کیا بات۔ راج دتا۔ ایتھے۔ باتاں حکم دیاں چا وساریاں نیں۔ پارس لوہے نوں ملے تے ہووے سونا۔ سن گلاں میں لتاریاں نیں۔ واہ بودا سائیں واہ، کیا۔ ناتھا چھڈ دتے راج راج، فوجاں فقیر نے جدوں اتاریاں نیں۔ خیر ہو، خیر ہو۔ کبر، غیبتاں، جھوٹ سب نس ویندے۔ او صفاں فقر جدوں کھلا واہ بودا سائیں واہ، کیا کہنے، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ کبر جھوٹ، غیبتاں جھوٹ سب نس۔ واہ۔ جوگی چھڈ جہان واہ۔ فقیر اس جگ وچ بہت خواریاں نیں۔ واہ واہ سائیں جی، کیا بات ہے۔ لین دین تے دغا نیا کرنا۔ او لت گھت۔ چھوڑیاں یاریاں نی۔ او پرخ نرواز پس جا پلسے۔ ہائے ہائے۔ پنجے پنجے اندریاں جنہاں نے ماریاں نی۔ جو دیکھے کرو نہال مینوں۔ واہ مودا سائیں واہ، کیا خیر ہووے تو۔ کئیاں جوت کنڈیاں چاڑھیاں۔ واہ، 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 واہ۔ مقطع جیہڑا سرکار فرمایا۔ واہ۔ اس جٹ غریب نوں جیویں اگلیاں سنگتاں تاریاں نی۔ وارث شاہ میاں رب شرم رکھے۔ جوگ وچ مصیبتاں بھاریاں۔ ماشاءاللہ۔ واہ جی واہ، مودا سائیں جی۔